اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی وسلام علی عباده الذین اصطفى، خصوصا على سيدنا ومولانا وهادينا مرشدنا محمد المصطفى صلی اللہ علیہ وسلم، الذي ما ضل وما غوى وما ينطق عن الهوى، إن هو إلا وحي يوحى، علمه شديد القوى، ورضوان الله على أصحابه الأتقياء، الذين هم مصابيح الدجى. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا، فسبح بحمد ربك واستغفره، إنه كان توابا. الله أكبر كبيرا والحمد لله كثيرا وسبحان الله بكرة وأصيلا.
تمام اکابر جید علماء اہل حدیث، شہدائے اہل حدیث کی تقاریر اور بیانات کا واحد چینل دعوت قرآن و حدیث، پروپرائٹر محمد اصغر یزدانی، رابطہ نمبر 0345711596۔ الہی عبدک العاصی عطاکا۔ ویرو رات ادھی نالوں ٹل گئی ہے، رب دی بارگاہ وچ بیٹھیاں بیٹھیاں دعا کرو اللہ اس لگی ہوئی رات نو قبول فرما لے۔ فرمایا دو اکھاں تے جہنم دی اگ حرام ہے، ایک اکھ او جڑی رات نو چوکی دارا کر دیے، ملک و ملت دی حفاظت اندر جاگ دیے، اور دوجی اکھ او بقت من خشیت اللہ، جڑی اکھ اللہ کولو ڈر کر کے رو پیندی ہے۔ فرمایا اس اکھ تے بھی جہنم دی اگ حرام ہے۔ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے جب بات سنی، عرض کر دینے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، بندہ کنہ کروے تے اللہ گناہ معاف کر دینے؟ فرمایا بلاؤ کان راس الزباب، پاویں مکھی دے سر برابر بھی بندہ رو پوے تے اللہ تاویں گناہ معاف کر دیندے نے۔ آؤ ویرو انہاں کی رب دی بارگاہ وچ رو کے دو آنسو بہا کے زندگی وچ کچھ اتھرو تے انج دے بھی ہونے چاہیے نے نا، جڑے اللہ کولو ڈر کے وگنے چاہیے نے، جڑے اللہ کولو ڈر کے رڑنے چاہیے نے۔ سکون پیدا کرو، رو کے رب نو آکھو یا اللہ ساڈے گناہ معاف فرما دے۔ اے جڑے ویراں نے میرے ونے کنڈ کیتی ہوئی ہے، انہاں دے منہ مبارک پھیر دیو۔ انہاں بیچاریاں نو آپ تے پتہ نہیں نا منہ پھیرنے دا، انہاں نو میری طرف منہ پھیر دیو، اور ایک کندھاں کولیاں دے آسرے چھڑ کے انتہائی انہماک نال، انتہائی توجہ نال، درد تے محبت تے پیار دا کھو جوڑ کے دو اثرو سٹ کے اللہ دی بارگاہ اندر نرے ہاسے مخول والے باز ہی نہ سنیا کرو، کدی رون والے باز بھی سنیا کرو، کوئی انج دی گل بھی سن لیا کرو کہ جڑا بندہ اللہ دی بارگاہ وچ رو پوے اللہ او دے گناہ معاف کر دیندے نے۔ فرمایا دو قطرے اللہ نو بڑے ہی پیارے نے، ایک وہ قطرہ جڑا شہید دی گردن کٹ کے زمین تے گردا ہے، اجے او زمین نو نہیں چھوندا کہ اللہ اس تو پہلے اوندا مل پا دیندے نے۔ اللہ دے نے جا میرے بندے میں تیرے تے بہشت برین نو واجب کر چھڈیا ہے۔ اور دوسرا او قطرہ جڑا کسے گناہگار دی اکھ وچ ٹپک کر کے گردا ہے، کسے گناہگار دے اکھ وچوں ڈگیا ہویا اتھرو تے اکھ دا قطرہ اجے او بھی زمین نو نہیں پہنچدا، اللہ دے نے میرے بندے میں تیرے گناہ معاف کر چھڈے نے۔ تو ویرو اللہ دی بارگاہ اندر رو کر کے عرض کرو اللہ شرمندہ نہ کری، اس لگی ہوئی رات نو قبول فرما لے۔ مولا اسی کسی حادثے مخول دے پروگرام تے نہیں، یا اللہ صرف تیری رضا واسطے ایک رات لائی ہے، اللہ اس لگی ہوئی رات نو اپنی بارگاہ وچ قبول فرما لے۔ تو میں عرض کر رہا عربی زبان دا ابتدائی خطبے دے اندر شعر پڑھیا ہے اور اے دا ترجمہ کراں گا۔ میں عرض کر رہا الہی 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 اے میرے اللہ، اے میرے حقیقی بادشاہ، مینوں اپنی بارگاہ وچ حاضری دی سعادت دینے والے الہی۔ ویرو کنے تہانوں بلایا ہے؟ اللہ نے۔ کنے حاضری دی توفیق عطا فرمائی ہے؟ اللہ نے۔
میرے تیرے رنگے کئی بد نصیب ہو جے بھی ہون گے جڑے سینمیا وچ دھکے کھا رہے ہون گے، کئی وی سی آر دیاں گندیاں مجلساں تے محفلاں اندر، کئی ٹیلی ویژن دی بکواس بازی دے اندر مصروف ہون گے، مگر احسان من اس بادشاہ دا کہ جن نے مینوں تینوں اپنی بارگاہ وچ حاضری دی سعادت عطا فرمائی ہے۔ احسان منیا کر، ہاتھ بن کے عرض کیتا کر اللہ جویں توفیق عطا فرمائیے ایویں میری لگی ہوئی حاضری نو قبول فرما لے۔ میں عرض کر رہا الہی عبدک العاصی عطا کا، اے میرے اللہ تیرا گناہگار بندہ تیرے دروازے تے حاضر ہے۔ یا اللہ کوئی کسے دا بندہ، کوئی کسے دا بندہ، اللہ اے صرف تیرا بندہ، مولا اے تے تو جان لے کہ اے دے سر تا پیر کتنے گناہ نے، کتنیاں خطاواں نے، مگر غیور بادشاہ تیری غیرت دی قسم اے کسے اور دا بندہ نہیں ہے، صرف تیرا بندہ ہے، صرف تیرا بندہ، گناہگار ہے تاوی تیرا بندہ، غلط کار ہے تاوی تیرا بندہ۔ یا اللہ اپنے بندے دے ہاتھ بننے ہوئے اپنی بارگاہ وچ قبول فرما لے۔ بس بھائی مذاق ہے، کوئی نعرے ہی مذاق بنائے ہوئے نے تسی، میں کچھ اور بات کر رہا تانوں نعرے دا چسکا پیا ہوا ہے، کوئی نعرہ نہیں لگائے گا، بس میری بات سنو۔ الہی عبدک العاصی عطا کا، اے میرے اللہ، اے میرے حقیقی بادشاہ، نوجوانہ جی اللہ توفیق دیتی ہوں تے رو کے اللہ دی بارگاہ وچ کچھ عرض کر لے، چھڈو انہاں نعرے بازی نو، اللہ دی بارگاہ اندر کچھ رو را کے اج عرض کر لو، کوئی دعاواں کر لو، کوئی آہاں تے سسکیاں نال اپنے رب نو منا لو۔ بڑا ہی سہانا ویلا لگا جے، رات بھیجی ہوئی جے، رمضان المبارک دی رات ہے، کوئی دو اتھرو بہا جو تیری نجات واسطے، اگلے جہان واسطے کم آ سکن، دنیا دی فلاح واسطے، آخرت دی فلاح اندر میرے تیرے واسطے کوئی کم آ سکن۔ میں عرض کر رہا الہی عبدک العاصی عطا کا، اے میرے اللہ تیرا گناہگار بندہ تیرے دروازے تے حاضر ہے، مقرم بالذنوب وقداکا، اس حال اندر کہ اقرار کر دائی اپنے گناہاں دا، اپنی غلطیاں دا، اپنے قصوراں دا، تے تیری رحمت نو آواز دیندا ہے۔ فَإِن تَعْفُوا فَأَنْتَ لِذَاكَ أَهْلٌ، جے تو معاف کر دیویں میرے گناہ بخش دیویں اللہ تے تیری شایان شان ہے، جو تو گناہگاراں دے گناہ معاف کر دینا ہے اللہ ان گناہگاراں وچوں مینوں بھی کر لے جنہاں دے گناہ تے معاف فرما دینے۔ فَإِن تَعْفُوا فَأَنْتَ لِذَاكَ أَهْلٌ، جے تو معاف کر دیویں تے اللہ تیری شایان شان ہے۔ فَإِن تَطْرُدْ فَمَن يَرْحَمْ سِوَاكَ، جے تو دھتکار دیویں بوئیوں لا دیویں، دھتکار دیویں، کون ہے تیرے سوا جڑا میرے حال تے رحم کرے۔ وَمَالِي غَيْرُ بَابِ اللَّهِ بَابٌ، میرے اللہ نہیں مینوں تیرے دروازے دے بغیر اور کوئی دروازہ، وَلَا مَوْلَاهُ وَلَا سِوَاهُ حَبِيبُ، مَا إِن مَدَحْتُ مُحَمَّدًا بِمَقَالَتِي صلی اللہ علیہ وسلم، محبت پیار نال ذرا کہو صلی اللہ، وَلَكِن مَدَحْتُ مَقَالَتِي بِمُحَمَّدٍ صلی اللہ علیہ وسلم، اور زور نال کہہ دیو صلی اللہ علیہ وسلم۔ کسی اور دی چاہو سے سانو چاہ اس بدر منیر دیے،
सल्लल्लाहु अलैहि वसल्लम जिदे ना दिया कसमां रब खावे जिदी उंगली चन्नू चीर दिए अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मदिन नबील उम्मी व अज़वाजिही उम्महातिल मुमिनीन व ज़ुर्रियतिही व अहलि बैतिही कमा सल्लैता अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। हम्दां सनावां ते किबरियाई दे पाक मुकद्दस मुतहर मुअल्ला कलमे अल्लाह जल्ल जलालुहु वास्ते दरूद व सलाम आकाए दो जहां रहमत कायनात फख्रे मौजूदात खातिमुल मुरसलीन सैयदुल अव्वलीन वल आखिरीन शफीउल मुज़निबीन सैयदना मौलाना हादीना मुर्शिदिना जनाब मुहम्मद मुस्तफा अहमद मुज्तबा सल्लल्लाहु अलैहि व आलिहि व सहबिहि वसल्लम वास्ते बुजुर्गों दोस्तों अजीजों इंतहाई एहतराम दे लायक माओ बहनों मुअज़्ज़िज़ात तियो रमज़ानुल मुबारक दियां रहमत भरियां रातां बरकत भरे दिन गुजरे चले जा रहे हैं। अज रमज़ानुल मुबारक दी 25वीं रात है, 5-4 रातां और आने वालियां हैं। इहदे बाद रमज़ानुल मुबारक दा महीना सीजन दा महीना खत्म हो जाएगा। आइंदा साल आउण वालियां दिनां दे अंदर पता नहीं मेरे तुहाडे विचों कौन होएगा और कौन नहीं होएगा। जे गुज़श्ता साल ते नजर मारीए ते कई ओ सज्जन प्यारे जेड़े गुज़श्ता रमज़ान विच नाल सन ते अज नजर नहीं आउंदे। कई ओ वीर नजर नहीं आउंदे, कईयां दे वालिदैन नजर नहीं आउंदे। किसे दी अम्मी जुदा हो गई है, किसे दे अब्बू जुदा हो गए ने, किसे दी बांह भज गई है, ओदा वीर जुदा हो गया है। इवें तरह आइंदा रमज़ानुल मुबारक ते आएगा मगर पता नहीं मेरे तुहाडे विचों कौन होएगा और कौन नहीं होएगा। अल्लाह कोलो दुआ करो, अल्लाह आखिरहु इत्कुम मिनन नार दा अशरा शुरू है, यानी जहन्नम दियां गर्दना तो आजादी दा अशरा शुरू है। अल्लाह कोलो दुआ करो, अल्लाह मेरी गर्दन भी जहन्नम दी अग तो आजाद फरमा दे। उन खुश नसीबा अंदर मैनू भी दाखिल फरमा ले जिन्हां दियां गर्दना जहन्नम दी अग तो आजाद कर दित्तियां जांदियां ने। अल्लाह मेरी गर्दन भी जहन्नम दी अग तो आजाद फरमा दे। हजरत सादी अलैहि रहमत शेख सादी जिन्हां ने गुलिस्तां बोस्तां जैसियां नसीहत आमोज किताबां लिखियां ने, आंदे ने मैं एक बाग अंदर गया ते बाग ते बहार दा मौसम गुजर रहा है, खिदां दे मौसम दी आमद है। एक छोटी जही बुलबुल छोटी जही चिड़ी कदी उस पौधे नाल गल ला के रोन लग जाती है, कदी उस दरख्त नाल गल ला के रोन लग जाती है। मैं ओदी बेकरारी ते इज़तराबी नूं भांप गया। हजरत सादी आदे ने मैं कहा कमली चिड़िए ये भी कोई रोने की बात है। बहार ते मौसमे खिदां आउंदी है, बहार चली जाती है, बहार आ जाती है, मौसमे खिदां चली जाती है। इसे तरह गर्मियां सर्दियां बहार खिदां मौसम बदलते रहते ने। ये रोन वाली केड़ी गल है जिहड़ी हर फुल ते गुल ते टहनी ते शाख ते पत्ते ते पौधे नाल गल ला करके रोई जा रही है। बहार जाएगी खिदां आ जाएगी, खिदां जाएगी बहार आ जाएगी, ये भी कोई रोने की गल है? हजरत सादी अलैहि रहमत आदे ने कि उन्हें मैनू जवाब दिता कि सादी रोना इस बात का नहीं है कि बहार गई तो फिर बहार नहीं बाग ते आएगी। नहीं, जदों तक के बाग का सिलसिला है बहार खिदां दे मौसम बदलते रहेंगे। मैनू तो रोना सिर्फ इस बात का आ रहा है कि आइंदा आने वाली बहार विच पता नहीं मैं होवांगी कि नहीं होवांगी। और सही बात यह है कि बहार आएगी, रमजानुल मुबारक का महीना आएगा, इवें कारी ते हाफिज हजरात रात को कुरान पढ़नगे, इवें तरह बहारा कुरान मजीद दियां दा
سلسلہ جاری رہے گا. پتہ نہیں یہ بہار میری تہاڈی زندگی وچ آئندہ آئے گی یا نہیں آئے گی. آئے گی تے پھر توانائیاں تے قوتاں ایندیاں بحال ہون گیاں یا نہیں. میں تے تسی اس طرح رات اللہ دے دربار وچ گزار سکاں گے کہ نہیں گزار سکاں گے؟ ویرا جڑی طاقت نال جڑی محبت تے پیار نال زندگی نال اللہ نے یہ رات عطا فرمائی ہوئی دی قدر کر. اللہ دی بارگاہ وچ دعائی دے کر کے رو کے عرض کر اللہ میری اس لگی ہوئی رات نو قبول فرما لے. میرے تہاڈے پیر و مرشد پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم امتیو میرا تہاڈا انج بھی حق بندا ہے جیڑا محسن ادھی ادھی راتیں اٹھ اٹھ روے میرے تہاڈے واسطے, دن دے اجالیاں وچ روے میرے تہاڈے واسطے, اللہ دے عرش دا پاوا پکڑ کے یا رب امتی دی صدا میرے تہاڈے واسطے, حضرت جنت دا دروازہ کھٹکھٹان میرے تہاڈے واسطے, میرے نبی عرش دے سامنے طویل ترین سجدہ فرمان میرے تہاڈے واسطے, حضرت شفاعت کبریٰ دا حق استعمال کرن میرے تہاڈے واسطے. میرا تہاڈا بھی حق بندا ہے حضرت دا نام آوے تے درود پڑھیا کرو. ذرا محبت نال کہہ دینا صلی اللہ, اور زور نال کہہ دو صلی اللہ. میرے پیارے پیغمبر علیہ السلام مسجد نبوی اندر تشریف فرمانے. سبحان اللہ, میرے نبی دی سونی مسجد مسجد نبوی, اللہ کعبۃ اللہ دی زیارت بھی نصیب فرمان, اللہ مسجد نبوی دی زیارت بھی نصیب فرمان. نالے نال دعا کیتا کر اللہ بیت المقدس یہودیاں کتیاں دے قبضے دے اندر اللہ دی رہائی نصیب فرما. میرے تیرے پیر و مرشد پیارے پیغمبر علیہ السلام مسجد نبوی دے اندر تشریف فرمانے. اللہ جانے او کیڑا سوہنا موسم ہوئے گا جو میرے نبی دے گردا گرد صحابہ حالہ بنے ہوئے ہون گے. میرا چند محمد درمیان وچ بیٹھا ہویا, صحابہ حالہ بنے ہوئے گردا گرد میرے نبی دے صلی اللہ علیہ وسلم, دیوانے پروانے شدائی فیدائی میرے پیارے نبی علیہ السلام دے. میرے پیارے نبی تے وحی دی کیفیت تاریخ ہوئی. حضرت نے اپنی چادر مبارک درست فرمانا شروع کر لئی. میرے نبی دے متھے تے پسینہ لو لو لالا بن کر کے بکھری جا رہا ہے. حضرت وحی دی کیفیت تاری رہی. حضرت وحی کو لو فارغ ہوئے, حضرت مسکرا رہے نے. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. صحابہ اپنے محبوب دا ابرو ابرو دا اشارہ نوٹ کر رہے نے. حضرت عمر آدھے نے حتی بدت نواجدہ. تمام اکابر جید علماء اہل حدیث شہدائے اہل حدیث کی تقاریر اور بیانات کا واحد چینل دعوت قرآن و حدیث. پروپرائٹر محمد اصغر یزدانی. رابطہ نمبر 0345711596. میرے پیارے نبی دے نکیلے نکیلے دند خوشی نال داخل ہو رہے نے. حضرت عمر عرض کر دے نے فدا ہو ابھی و امی یا رسول اللہ, اج تے بڑے ہی خوش نظر آندے ہو. اتنے تے اپنی زندگی اندر کدی بھی خوش نہیں دکھائی دیتے جتنے آج خوش نظر آ رہے ہو. حضرت کی ہویا ہے اے ہو جئی خوشی دی کوئی بات آ گئی ہے جو جناب ایڈے مسرور نظر آ رہے نے. میرے پیغمبر علیہ السلام نے فرمایا عمر خوشیاں کیوں نہ ہون. اللہ کریم نے سورہ نصر نازل فرمائیے, اذا جاء نصر اللہ سورت آئیے. نالے نال فرمایا ہے میرا پیارا پیغمبر جس مکے وچوں تخانوں نکلنے تے مجبور کر دیتا گیا سی, آج اللہ نے اوہی مکہ مکرمہ تہاڈیاں قدماں وچ ہمیشہ واسطے فتح فرما چھڈیا ہے. سبحان اللہ. لڑنا بھی نہیں پائے گا, تلوار بھی نہیں اٹھانی پائے گی, جہاد نہیں کرنا پائے گا. ایویں اللہ نے فرمایا جاؤ مکہ فتح ہو گیا ہے, جاؤ جشن منایا ہو. سبحان اللہ. نالے نال فرمایا فسبح بحمد ربک واستغفر. آئندہ میرے پیارے پیغمبر تہانوں لڑائی نہیں لڑنا پائے گی, دین دا کام تو ہاتھوں مکمل کرا لیتا گیا ہے. فسبح بحمد ربک واستغفر. آئندہ زندگی دے اندر صرف اللہ دی تسبیح و تقدیس پڑھ دیا رہنا. اللہ نے تو ہاتھوں جہاد دا حکم بھی ساقط فرما دیتا ہے. چلو صحابیو چلو تیاری کرو. اتنے تائیں
میرے پیارے پیغمبر علیہ السلام اوتھے ہی بیٹھیاں بیٹھیاں باتاں کردیاں کردیاں خوشی وچ مسکراندیاں میرے نبی رون لگ گئے. حضرت دیاں اکھاں ساون تے بھادو دیاں جھڑیاں بن گئیاں. روندیاں روندیاں میرے نبی دی جاڑی بھج گئی. حضرت دیاں اکھاں ساون بھادو دا سماں بنیاں ہوئیاں نے. اتنے میرے نبی اگے کدے بھی پریشان نہیں سن دکھائی دیتے جتنے اچانک پریشان ہو کے حضرت ڈسکیاں لے لے کے ہچکیاں بھر بھر کے رو رہے نے. صحابہ بھی پریشان ہو گئے. عرض کردے نے محبوبہ ہنے تے تسی ایڈے خوش نظر آندے سو ہنے رون لگ گئے ہو آخر کی ہویا ہے؟ ایڈی خوشی دی بات کر کے اچانک مغموم تے اداس تے پریشان ہو گئے ہو. حضرت نے فرمایا صحابیوں خوشی تے اس بات دی کہ اللہ نے مکہ فتح فرما چھڑیا ہے. رونا اج اس بات دا آیا ہے کہ او تحریک دے ساتھی جڑے نال چلے سن ایک ایک کر کے شہید ہوندے گئے اللہ نو پیارے ہوندے چلے گئے. اس تحریک تو اپنی جانا قربان کر دے گئے. اج جو تحریک دے ساتھی یاد آئے نے او بھی نال ہوندے تے کیڑیاں خوشیاں ہوندیاں. اللہ اللہ اللہ. میرے پیغمبر ایک ایک تحریک دے ساتھی دا نام لے کے تذکرہ فرمان لگے. فرمایا اج جو سمیہ یاد آئیے جنوں راہ خدا وچ ٹوٹے ٹکڑے تے حصے بکھرے کر دیتا گیا. اج جو زنیرہ یاد آئیے جدیاں اکھاں نکال دیتیاں گئیاں. اج جو ہمارا یاد آئیے. اللہ اللہ اللہ. میرے پیارے نبی علیہ السلام فرما رہے نے آج جو مصعب بن عمیر شہزادہ یاد آیا ہے جڑا ایک لباس سویرے تے ایک دوپہر تے شام تبدیل کردا سی. اے او جی خوشبو لگاندا سی کہ پورے مکے اندر ایندی خوشبو کسے نو میسر نہیں سی ہوئی. مگر جدو اسلام لے آیا جسم کھردرا ہو گیا بوری تے ٹوٹے کئی دفعہ استعمال کیتے اون دا موٹا موٹا کھردرا لباس پہننے نال کھال سیاہ تے سڑ گئی. اللہ اللہ اس حالت دے اندر شہید ہویا کہ دفن دے ٹائم پورا کفن بھی میسر نہیں سی. اللہ اللہ. میرے نبی علیہ السلام فرما رہے نے آج مینوں میرا چچا حمزہ یاد آیا ہے. اللہ جی دی لاش دے حصے حصے تے بکھرے بکھرے تے ٹکڑے ٹکڑے کر دیتے گئے. جی دی کھوپری اتار کر کے شراب بھر کے پیتی گئی. جی دے نک کن کٹ کے ہار بنائے گئے. جی دا کلیجہ نکال کے کچا چبا چبا کر کے دکھایا گیا. میرا چچا حمزہ یاد آیا. اللہ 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 اللہ. فرمایا صحابیوں چلو ذرا گنجے شہیداں چلیے چلو احد دے دامنیر چلیے چلو چل کے شہیداں واسطے دعا کر کے آئیے. اللہ میرے پیارے پیغمبر علیہ السلام اپنے صحابہ نو نال لے کر کے آئے. آ کر کے احد دے گنجے شہیداں دے اندر شہیداں دیاں قبراں اتے آ کر کے میرے نبی نے السلام علیکم یا اہل القبور آکھیا. دے بعد دعا فرمائی. نالے میرے نبی دعا فرمائی جا رہے نے نالے آدھے نے تحریک دے ساتھیو اللہ تہاڈیاں قربانیاں قبول کرے. اج تسی بھی نال ہوندے تے کیڑیاں خوشیاں ہوندیاں. اج چچا حمزہ تو بھی نال ہوندا جس مکے وچوں نکلنے تے مجبور کر دیتا گیا سی. اللہ نے او مکہ فتح فرما چھڑیا ہے. اے کاش تسی بھی ہوندے تے کیڑیاں خوشیاں ہوندیاں. جان دے جے نا کہ دلہا جس ویلے نہا تو ہا کر کے تیار کر لیتا جاندا ہے نا تے اس ویلے او دی خوشی دا انتہائی درجے دا ایک عالم ہوندا ہے. سارے او دے بھرا سجن ساتھی تیار ہو کر کے او دی برات نال جان والے ہوندے نے مگر او رون لگ جاندا ہے. کوئی اونوں پوچھے کہ تینوں کیوں رونا آ رہا ہے او آدا ہے مینوں اج میرا فوت ہویا ابا یاد آیا ہے. مینوں میرا فوت ہویا ویرا یاد آیا ہے. مینوں میری امی یاد آئی ہے. اے کاش او بھی نال ہوندے تے کیڑیاں خوشیاں ہوندیاں. ایویں میرے نبی علیہ السلام ان شہیداں دا ایک ایک دا نام لیندے نے. ان 80 صحابہ رضوان اللہ علیہ مجمعین دا نام لیا کہ جنہاں دے لاش دا کوئی ٹکڑا سالم نہیں سی. نکیاں نکیاں بوٹیاں کٹھیاں کر کے لوگوں کٹھیاں کر کے صحابہ نے گڈڑیاں بنیاں ہوئیاں سن. احد دے شہیداں دیاں بوٹیاں نو کٹھیاں کر کے 80 صحابہ دا کوئی جسم دا حصہ نہیں رل لیا. کوئی ایک دوجے دی شناخت نہیں ہو رہی. بوٹیاں کٹھیاں کر کے میرے نبی دے سامنے گٹھڑیاں بنیاں ہوئیاں نے. کس حوصلے نال میرے نبی نے فرمایا ہوئے گا ایویں گٹھڑیاں قبر اندر اتار دیو
قیامت والا دن ہوئے گا ایویں شہیداں دیاں گٹھڑیاں وچوں ایک ایک بوٹی نو اللہ جوڑ جوڑ کر کے اینو صحیح سلامت کر کے پوچھن گے تینوں کس طرح کیوں ظلمن شہید کیتا گیا؟ اے کہے گا یا اللہ صرف تیرے واسطے میرے ٹکڑے کیتے گئے، صرف تیرے واسطے میریاں بوٹیاں بوٹیاں تے حصے بکھرے کیتے گئے۔ اللہ اللہ میرے پیارے نبی ایک ایک شہید دا تذکرہ فرما رہے نے۔ اللہ اللہ کیا عالم ہوئے گا کہ جناب حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دی لاش بکھری ہوئی، سر نہیں ہے، کلیجہ نہیں ہے، کان نک نہیں ہے، ہاتھ پیر بکھرے ہوئے ہیں۔ ایسے حالت دے اندر بیبیوں مائی صفیہ رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دی پھپھی محترمہ تشریف لے آئیاں اور اپنے لڑکے زبیر نو آدیا نے زبیر بیٹا جاؤ جا کر کے پیغمبر دو عالم صلی اللہ علیہ وسلم نو آکھو صفیہ آئی ہے کہ اپنے ویر حمزہ دی لاش ویکھنا چاہندی ہے جائے گا۔ میرے نبی علیہ السلام دی بات سن کر کے صفیہ آدھی ہے کہ میں عام طرح دی عورت نہیں ہاں، میں مسلمان عورت ہاں، کہہ دیو مینو اجازت دیو آنے دی، میں صبر دا نمونہ بن کر کے دکھاواں گی۔ میرے نبی نے اجازت دیتی، صفیہ آئیاں لاشاں بکھریاں کھوئیاں نے۔ میرے نبی رو کے آدھے نے پھوپھی ذرا دیکھ کے دس گئے دے وچوں تیرے ویر حمزہ دی لاش کیڑی ہے؟ میرے پیارے نبی دی پھوپھی نے جناب حمزہ دی انگلی پکڑی، آکھیا اور تے کوئی لاش دی شناخت دا حال نہیں ہے، اے انگلی میرے ویر حمزہ دی لاش دی ہے۔ جناب حمزہ رضی اللہ تعالیٰ عنہ صفیہ نے صرف انگلی کو پہچانیا اور فرماندیاں نے اے دو چادراں لے کر کے آئیاں، اے دے اندر میرے ویر نو دفن کر دینا۔ آسمانہ ونے منہ کر کے آدیا نے اللہ میرے ویرے نو جس حالت وچ شہید کیتا گیا ہے اللہ اے دی قربانی اپنی بارگاہ وچ قبول فرما لے۔ اللہ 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 میرے پیارے نبی نے چادراں لے لیاں، صفیہ چلیاں گئیاں۔ حضور علیہ السلام نے فرمایا دو چادراں نے سامنے دو شہید پے ہوئے نے، بے گورو کفن پے ہوئے نے، لباس ادھیڑ دیتے گئے نے، چیتھڑے چیتھڑے کر دیتے گئے نے۔ فرمایا ایک چادر میرے چچا حمزہ تے پا دیو، ایک چادر مصعب بن عمیر شہزادے تے پا دیو۔ میرے نبی دی بات سن کے صحابہ نے چادراں کھولیاں، ایک چادر لمبی نظر آئی، ایک چادر چھوٹی نظر آئی۔ عرض کر دینے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جیڑی چادر کہو حمزہ تے پا دئیے، جیڑی چادر کہو مصعب بن عمیر تے پا دئیے۔ میرے نبی نے فرمایا نہیں نہیں انج نہیں خے، چادراں دے کرے پا لو، جیڑی میرے چچا حمزہ دے حصے آوے او دوتے پا دیو، جیڑی مصعب بن عمیر دے حصے آوے او دوتے پا دیو۔ لاش چھوٹی چادر جناب حمزہ دے حصے آئی، فرمایا پا دیو، سرہانے دی طرف چادر کھچ دیو، پیراں اتے گھا پا دیو، اسی طرح ہی میرا چاچا قیامت والے دن اللہ دے دربار وچ اٹھایا جائے گا۔ تو میرے پیارے پیغمبر علیہ السلام گنجے شہیدان دے اندر شہیدان دی دعا تو فارغ ہوئے، فارغ ہو کر کے میرے پیارے پیغمبر علیہ السلام واپس آئے، فرمایا صحابیوں تیاری کرو، چلو چل کر کے جشن فتح منائیے۔ پیارے پیغمبر علیہ السلام نال 12,000 صحابہ رضوان اللہ علیہ مجمعین تیار ہوئے، گھوڑے بھی نال نے، اٹھ بھی نال نے، شان و شوکت ہے سبحان اللہ۔ پیغمبر رحمت حضور علیہ السلام دے سجیوں کھبیوں اگیوں پچھیوں جمع غفیر صحابہ نظر آندے نے۔ حضرت آدھے نے جشن فتح دی ابتدا کرو، صحابہ آدھے نے یا رسول اللہ کن الفاظ نال کریے؟ میرے پیارے پیغمبر سکھا رہے نے کہو لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لک لا شریک لک لبیک لبیک الہ الحق لبیک۔ اتنی اونچی آوازاں بلند ہو رہی ہیں کہ اللہ دے آسمانہ تو فرشتے جھک جھک کر کے وے دینے، مٹھیاں تے رحمت بھریاں آوازاں کتھوں آ رہی ہیں۔ صحابہ جشن فتح مکہ دی تیاری فرما رہے ہیں، لبیک لبیک دیاں صدایاں بلند ہو رہی ہیں۔ تمام اکابر جید علماء اہل حدیث شہدائے اہل حدیث کی تقاریر اور بیانات کا واحد چینل دعوت قرآن و حدیث، پروپرائٹر محمد اصغر یزدانی، رابطہ نمبر 0345711596۔ میرے نبی علیہ السلام دے صحابہ جا رہے نے،
ایک جگہ قیام فرمایا, پڑاؤ فرمایا, اس جگہ تے جبریل امین آ گیا, میرے نبی وحی کولو فارغ ہوئے. حضرت نے فرمایا صحابیو, ایک عورت ٹیلہ خوخاک کولو اٹھ تے بیٹھ کر کے جاسوسی دا خط لے کر کے جا رہی ہے. ساڑھے حالات مکے والوں نو پہچان واسطے جاسوسی دا خط لے کر کے جا رہی ہے. دوڑو دوڑو نو گرفتار کر کے لے آؤ. حضرت علی, مقداد, عبد الرحمن رضوان اللہ علیہ مجمعین, ترے صحابہ دوڑے اور جا کر کے عین ٹیلہ خوخاک کولو عورت نکل رہی ہے, گرفتار کر لیا. آدھے نے تیرے کول جاسوسی دا خط ہے, سانو فوراً دے دے. اے آدھی توبہ توبہ توبہ, میرے کول کوئی جاسوسی دا خط نہیں. حضرت علی نے فرمایا تلاشی لو. تلاشی لئی مگر خط برآمد نہیں ہویا. خط برآمد, جاگ دیتے ہو نا ماشاءاللہ, خط برآمد, زور نال بولو, خط برآمد. حضرت نے کی فرمایا سی کہ خط ہے مگر تلاشی لئی تے خط برآمد. فرمایا دوسری دفعہ تلاشی لاؤ. عبد الرحمن نے تلاشی لئی مگر خط پھر بھی نہیں نکلیا. حضرت علی آدھے نا چنگی طرح تلاشی لاؤ. تیسری دفعہ تلاشی لئی مگر خط پھر بھی نہیں نکلیا. ہونے صحابہ ویدے نے حضرت علی دے چہرے بنے کہ جگہ اوویں ہی ہے, عورت اوویں ہی ہے, اٹھ اوویں ہی ہے, مگر خط نہیں ہے. خط کدھر گیا؟ حضرت علی المرتضی نے تلوار نیام وچوں باہر کڈ لئی. فرمایا حال کذب محمد امی انصاربہ, والا محمد نے جھوٹ بولیا ہے یا او دا رب بھول گیا ہے. او دا رب بھولن تو پا کے, او دا نبی غلط بات کرن تو پا کے, او دا نبی غلط بات کر نہیں سکدا تے رب بھول نہیں سکدا. سبحان اللہ, کیا سونی بات اہل حدیثاں نو اللہ عطا فرمائی کہ اللہ رسول دی بات وچ چونکے چنانچے دی اجازت نہیں ہے. ہر بندے دی بات وچ چوں کیوں کرن دی اجازت ہے, پر مدینے والے دی بات وچ کیوں کرنے نال بندہ بے ایمان ہو جاندا ہے. جو اللہ بھول نہیں سکدا, نبی سخنا غلط بات کہہ نہیں سکدا. او لوگو, میرے نبی دی ذات جہی کسے دی ذات نہیں ہے, میرے نبی دی بات جہی کسے دی بات نہیں ہے. حضرت علی دے ایمان نے کیا ثابت کیتا کہ کائنات اندر میرے نبی دی ذات بھی اعلیٰ ہے, میرے نبی دی بات بھی اعلیٰ ہے. فرمایا جلدی نال خط میری ہتھیلی تے رکھ دے, وگرنہ میں تیری گردن اتار دین لگئی. میرے نبی غلط بات کر نہیں سکدے, خدا بھول نہیں سکدا. خط تیرے کول موجود ہے, جلدی نال ہاتھ تے رکھ دے. اس عورت نے جلدی نال بالاں دے گچھیاں وچوں خط کڈیا اور میرے مولا علی دی ہتھیلی تے رکھ دیتا. سبحان اللہ, علی دا ایمان کیڈا پختہ ہے کہ کائنات دے والی دی قسم نبی دی بات وچ شک ہو ہی نہیں سکدا. میرے نبی دی ذات اعلیٰ ہے, او دی بات اعلیٰ ہے, او دا نظام اعلیٰ ہے, او دا مقام اعلیٰ ہے, او دا شان اعلیٰ ہے, او دا فرمان اعلیٰ ہے. کائنات اندر میرے نبی دی ذات جہی کسے دی ذات نہیں ہے, او دی بات جہی کسے دی بات نہیں ہے. خط رکھ دیتا. فرمایا لے چلو نبی علیہ السلام کول. میرے پیارے نبی علیہ السلام کو لے آندا. حضور علیہ السلام نے پوچھیا کہ اے خط تینوں کنے لکھ کے دیتا ہے؟ اے آدھی ہے جناب اے تہاڈے کول حاتب ابن بلتا بیٹھا ہویا ہے, صحابی تہاڈا, مینوں انہیں معاوضہ بھی دیتا ہے, خط بھی دیتا ہے, اس نے دیتا ہے تے میں لے کر کے جا رہی ہوں. حضرت عمر آدھے نے, وہ ساڈے بندے ساڈیاں ہی جاسوسیاں کرن, مر جان دی گل ہے, یا میں اینو مار دیاں تے یا میں آپ نہیں ہاں. تلوار نکال کر کے مقابلے اندر آ گئے. اور میرا ایمان یہ ہے کہ حاتب ابن بلتا دا اگر حضرت عمر سر اتار دیں دے تے رستے اندر رکاوٹ والا ہاتھ کوئی نظر نہیں سی آندا. حضرت عمر نے تلوار کھینچی, ادھروں براہ راست کال مل گئی, ڈائریکٹ کال مل گئی. اللہ کریم نے فرمایا میرا پیارا پیغمبر اے بلتا, حاتب ابن بلتا بدری صحابی ہے, بدر والیاں دا معاملہ خدا نال کچھ اور طرح دا ہے. قد اطلع اللہ علی اہل بدر, اللہ نے بدر والیاں نو جھانک کر کے ویکھیا سی, فرما دیتا سی قد غفر لکم اللہ ما شئتم. اللہ تبارک و تعالی تہاڈے
اگلے پچھلے آن والے ہون والے سارے گناہ معاف کر چکیا ہے. جو چاہے دنیا تے کر دے رہو, اللہ تہاڈے کولوں حساب نہیں لین گے. قد غفر لکم اللہ ما شئتم, اللہ تہاڈے اگلے پچھلے گناہ معاف کر چکے ہیں. بدر والے ہو تو خانو کوئی پوچھنے والا نہیں ہے. میرے پیارے نبی نے فرمایا اللہ دے نے کہ بدر والیاں دے گناہ میں معاف کر چکیا, عمر اینو میں بھی نہیں پوچھ سکدا, تو بھی نہیں پوچھ سکدا جو اللہ انہاں بدریاں دے گناہ معاف کر چکیا ہے. فرمایا تیاری کرو. پھر صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نے لبیک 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 اللہم لبیک دا پھر وہی تلبیہ جاری کیتا کہ سواریاں تو اتردے نے, کدی چڑھدے نے, کدی اونچائی اتے کدی نچائی خیٹ. سبحان اللہ. اونچائی چڑھدے نے تے لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک. میرے پیارے نبی علیہ السلام نے اپنی ڈاچی مبارک تے اسامہ ابن زید یتیم لڑکے نو بٹھایا ہویا ہے, وہ بھی غلام دا لڑکا میرے پیارے نبی علیہ السلام دے پیچھے بیٹھے ہویا ہے. حضور علیہ السلام آدھے نے صحابیوں ذرا منصوبہ بندی کر لو, ٹھہر جاؤ. ٹھہر گئے. فرمایا خالد جی یا رسول اللہ. سبحان اللہ. فرمایا خالد اپنے نال صحابہ دا ایک بہترین جتھا دستہ بہترین تیار کر لے. کوئی گردن رستے وچ اڑتی ہوئی نظر آوے نال ہی تلوار پھیری جاویں. سبحان اللہ. نال ہی صفائی کردا جاویں. اور ادھر فرمایا میرا چچا عباس کتے ہے جی یا رسول اللہ. فرمایا چاچا جا پہلے چلیا جا کے ابو سفیان نو, حکیم نے خزام نو, بڑے بڑے سرداراں نے قریش جڑے جیوندے اس وقت خیر انہاں سارے مشرکاں نو لیا کر کے صفا مروہ دی پکھاڑی تے ذرا کھڑے ہو جا. جس لے میرا لشکر گزرے ابو سفیان نو پوچھی کہ کون لوگ نے, اے کتھوں آئے نے, کون لوگ نے, اے کن لوگاں دا لشکر جا رہا ہے. حضرت عباس چلے گئے. حضرت خالد دا دستہ اگے آ گیا. میرے نبی دی ڈاچی تے اسامہ ابن زید اور دنیا دے کور بینو کور چشمو مساوات مساوات دا ٹنڈورا پٹنے والے ہو. میں تخانو اکھاں دی بنائی تے سرما دساں, میرے نبی دی سنت والا سرما استعمال کرو. ویکھو کہ اسامہ ابن زید یتیم بچے نو میرے پیارے نبی علیہ السلام نے اپنے نال بٹھایا ہویا ہے. حضرت چاہتے تے کسے بڑے ملک دے صدر نو بٹھا سکدے سن, کسے وزیر واسطے باعث عزت بات بن سکدی سی, مگر حضرت نے بٹھایا تے یتیم بچے نو پیچھے بٹھایا ہویا ہے. سبحان اللہ. ابو سفیان نو حضرت عباس آدھے نے ابو سفیان او حکیم ابن حزام ذرا ادھر نظر تے مارو نا, آ ویکھو نا کدا لشکر آ رہا ہے, کون لوگ آ رہے نے. ابو سفیان آدھا یارے تے کوئی بادشاہ چڑھائی کیتی آندا ہے, انج لگدا ہے کوئی بادشاہ آ رہا ہے. حضرت عباس آدھے نے اب بے وقوفا دھوکہ کھا گیا ہے, بادشاہ نہیں ہوں, اے یتیم مکہ محمد الرسول اللہ دا لشکر آ رہا ہے. اللہ جس یتیم نو راتوں رات نکلنے تے تسی مجبور کر دیتا گیا سی, آج اوہی ہے جدا لشکر تا حد نگاہ تک شمار نہیں ہوندا, او دے صحابہ آ رہے نے. ابو سفیان آدھا ہے یار اے اعزاز تے بادشاہاں نو نصیب ہوندے نے. حضرت عباس آدھے نے بے وقوفا پھر دھوکہ کھا گئے, بادشاہ نو اعزاز کدو نصیب ہوندے نے. حاضی کمال و نبوت, اے نبوت دے کمالات نے کہ دلاں نو کھچ پا کے اپنے قریب کر رہا ہے. حاضی کمال و نبوت, اے نبوت دے کمالات ہیں. ابو سفیان دا یارا جڑا اے دے پیچھے بیٹھا ہویا ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم, اے دے پیچھے جڑا بیٹھا ہویا ہے اے کسے بادشاہ, کسے ملک دا بادشاہ ہے, کسے ملک دا وزیر ہے, کسے ملک دا صدر ہے. اے کون بیٹھا ہویا ہے؟ حضرت عباس آدھے نے وہی تے دیاں گلاں نے, اے دے پیچھے بیٹھنے والا کوئی وزیر نہیں, کوئی مشیر نہیں, کسے ملک دا صدر نہیں, کسے ملک دا امیر نہیں. اے خیت اسامہ ابن زید, زید دا یتیم لڑکا ہے جڑا میرے محمد نے اپنے نال ڈاچی تے بٹھائے ہوئے ہے. ابو سفیان آدھا پھر اے ہوتے گلاں نے نا جڑیاں ایڈی چھیتی اینو ایڈا غلبہ دے گئیاں نے, اے ہوئی بات ہے, اے ہوئی بات ہے کہ اللہ تبارک و تعالی نے اتنی جلدی سطوت غلبہ عطا فرما چھڑیا ہے. ادھروں جناب خالد جا رہے نے, ایک جگہ تو تھوڑی جی شورش ہوئی, حضرت خالد نے ایک کوئی پھیرا تلوار دا ماریا,
اور 30-32 آدمیوں دے سر قلم کر کے بننے دھر دیتے. سبحان اللہ. اسد سبحان اللہ. خالد سیف اللہ رضی اللہ تعالی عنہ دی ایک ہی تلوار دے ایک ہی پھیرے نے کم کر دیتا. دوبارہ کسی نو شورش کرنے دا موقع ہی نہیں ملیا. میرے پیارے پیغمبر علیہ السلام کعبۃ اللہ نو سامنے پا کر کے حضرت آپ دیدہ ہو گئے. فرمایا کعبہ زادہ کاللہ شرفہ کا. میرے پیارے پیغمبر علیہ السلام ملتزم نال سینہ چمٹا کر کے روئی جا رہے نے. حضرت آدھے نے او بھی کوئی دن سن کہ تیرے تو نکلنے تے مینوں مجبور کر دیتا گیا سی. آج اللہ نے مکے نو ہمیشہ واسطے فتح فرما چھڑیا ہے. میرے پیغمبر دے صحابہ سر سجدے وچ کوئی رکھے ہوئے, کوئی رکوع کیتے ہوئے, کوئی قوما قیام کیتے ہوئے سبحان ربی اللہ لا کہہ کر کے اپنے مالک دیاں تسبیحاں بیان کر رہے نے. میرے پیغمبر نے فرمایا عثمان کتے چابی بردار کعبے دا کلید بردار کتے. کعبے دا کلید بردار عثمان سر نوا کر کے روئی جا رہا ہے. حضرت نے فرمایا چابی دیو. چابی کھول کر کے میرا پیغمبر کعبے دے اندر داخل ہویا. نالے ہاتھ بلند کیتا. نالے میرے نبی آدھے نے میرا جی کردا ہے کہ میں کسے نو چابی دے دیواں. دسو صحابیو اج چابی دا حقدار کون ہے؟ میں چابی کنوں دیواں؟ اللہ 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 اللہ. ادھر حضرت ابو بکر آدھے نے میرا جی کردا سی کہ چابی مینوں مل جاوے. حضرت عمر آکھ رہے سن کہ چابی شاید مینوں مل جاوے. مگر میرے نبی علیہ السلام نے فرمایا عثمان سر نوا کے روئی کیوں جا رہا ہے؟ اکھاں اٹھا کر مینوں وہ رات یاد ہے رات یاد ہے جدو میں تیرے کولو ہجرت والی رات چابی منگی سی تے تو آدھا سے نا جی نا سردار ابو جہل نے چابی دین تو منع کر دیتا ہے, کہانو چابی نہیں مل سکتی اور جڑا بندہ چاہے چابی لے لوے. میں رو کر کے چلیا گیا سا عثمان محمد بدلے لون والا نہیں ہے. آ میں تینوں چابی دیواں, میں تینوں چابی دے رہا ہاں, تینوں کلید بردار بنا رہا. یاد رکھ ہمیشہ چابی تیرے خاندان وچ رہے گی, کوئی بندہ تیرے خاندان کولو چابی کھو نہیں سکے گا. میرے سخنے نبی علیہ السلام نے اسے عثمان نو ہی چابی دے دیتی جنہیں ہجرت والی رات نہیں سی دیتی. اور میرا نبی کیڑیاں خلقاں والا ہے. حضرت آدھے تکے مار کے باہر کر دیو. نا نا میرے پیارے نبی علیہ السلام نے چابی بھی دے دیتی نال اللہ دے حکم دے مطابق پیشین گوئی بھی کر دیتی. فرمایا چابی تیرے ہی خاندان وچ رہے گی, کوئی بندہ تیرے خاندان وچوں چابی کھو نہیں سکے گا. میرے پیارے پیغمبر علیہ السلام اندر کھڑے نے. ادھروں لات دا بت ہے, منات تے عزا تے خبل, 360 ربیٹڑیاں تے رب نظر آ رہے نے, دیوتیاں تے دیوتے نظر آ رہے نے. میرے نبی علیہ السلام نے فرمایا علی جی یا رسول اللہ. فرمایا اندر آ جاؤ. اندر آ گئے. میرے پیارے نبی فرما رہے نے جال حق و زحق الباطل ان الباطل کان زہوقا. جال حق و زحق الباطل ان الباطل کان زہوقا. حضرت نے فرمایا علی میرے موڈیاں تے سوار ہو جا, تلوار پکڑ لے, ایک ایک دی گردن اتاردا چلیا جا. لات تے منات تے عزا تے خبل انہاں دیوتیاں تے دیوتیاں نو گراندا چلا جا, ٹھاندا چلا جا. اللہ دے گھر نو بتاں کولو صاف کر دئیے. حضرت علی المرتضی عرض کردے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں تہاڈے موڈیاں تے سوار ہوواں یہ کوئی گل نہیں ہے. اللہ دے پیارے پیغمبر علیہ السلام تسی میرے موڈیاں تے سوار ہو جاؤ اور سوار ہو کر کے ان بتاں نو اپنے ہتھاں نال گرا دیو. میرے نبی علیہ السلام نے فرمایا علی تجھ میں وہ طاقت کہاں سے آئے گی کہ تو بار نبوت برداشت کر سکے. اللہ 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 اللہ. مگر ایک رات انج دی بھی نظر آندی ہے کہ جناب ابو بکر رضی اللہ تعالیٰ میرے پیارے نبی علیہ السلام نو موڈیاں تے سوار کر کے غار سور دی چڑھائی چڑھے جا رہے ہیں. 3 میلاں دا مسلسل سفر کنڈیاں تے ٹیلیاں نکیل دار پتھراں والا حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ چلے جا رہے ہیں. ایک بندہ مینوں آکھن لگا مولوی جی گل کیڑی ہوئی جے حضرت ابو بکر دے موڈیاں تے حضور سوار ہو گئے تے پھر کی ہو گیا؟
حضور ڈاچی تے سوار ہوئے، حضور گھوڑے تے سوار ہوئے، حضور اٹھ تے سوار ہوئے۔ میں کیا بے وقوفا اے ہو کچھ ہو گیا، جس ڈاچی تے میرا نبی سوار ہویا، ڈاچی ڈاچیاں دی سردار، جس گھوڑے تے میرا نبی سوار ہویا، گھوڑا گھوڑیاں دا سردار، جس انسان تے میرے نبی نے قدم رنجا فرمایا، رب کعبہ دی قسم امت انسانہ دا سردار اور اعزاز اللہ میں جناب ابو بکر رضی اللہ تعالی نصیب فرمایا۔ میرے پیارے نبی علیہ السلام نے فرمایا علی گرا دو۔ حضرت علی المرتضی میرے پیغمبر دے موڈیاں تے تلوار ہاتھ اندر لئی ہوئی ہے، یا رسول اللہ یہ لات دا بت ہے، فرمایا گرا دے۔ علی نے تلوار ماری، میرے نبی آدھے نے جا الحق و زہق الباطل ان الباطل کان زہوقا، منات نو گرا دے، حبل نو گرا دے، عزا نو گرا دے، اللہ اللہ ان سارے نو گرا کے بھن مروڑ کے بتاں نو توڑ کر کے 360 دیوتے تے دیوتیاں نو بھن مروڑ کر کے حضرت نے فرمایا اٹھا کر کے کعبے وچوں باہر پھینک دیو، جا الحق و زہق الباطل ان الباطل کان نزہو کا۔ سبحان اللہ، کعبہ صاف ہو گیا، بتا کولو خالی ہو گیا۔ میرے پیارے نبی علیہ السلام نے فرمایا صحابیو کوئی صحابی کسی قسم دی زیادتی نہیں کرے گا، ہدایتاں جاری ہو رہی نے۔ نالے فرمایا کسی بلڈے تے ہاتھ نہیں اٹھانا، جڑا بندہ ابو سفیان دے گھر آ جاوے اونوں بھی امان ہے، جڑا حکیم نے حزام دے گھر آ جاوے اونوں بھی امان ہے، جڑا بندہ کعبے اندر پناہ لے لوے اونوں بھی امان ہے، جڑا بندہ گھر دا دروازہ بند کر لوے اونوں بھی امان ہے، جڑا بیمار بندہ ہوئے او دے اُتے بھی ہاتھ نہیں اٹھایا جائے گا، عورت اُتے بھی ہاتھ نہیں اٹھایا جائے گا، کسے بچے نو بھی قتل نہیں کیتا جائے گا۔ فرمایا جڑا بندہ امان لے لوے اونوں بھی امان ہے۔ اللہ اللہ۔ تمام اکابر جید علماء اہل حدیث، شہدائے اہل حدیث کی تقاریر اور بیانات کا واحد چینل دعوت قرآن و حدیث، پروپرائٹر محمد اصغر یزدانی، رابطہ نمبر 0345711596۔ میرے نبی علیہ السلام نے فرمایا مگر دو بندے ہو جے مجرم ہیں جنہاں نو کسی صورت امان نہیں ملے گی، جنہاں وچوں ایک میرے چچا حمزہ دا قاتل وحشی، جتھے پاؤ اینما سقفو اخذو قتلو تقتیلا، جتے پاؤ ٹوٹے کر دیو ان بے نصیباں دے، میرے کو لیاؤنے دی بھی ضرورت نہیں ہے۔ اکرمہ ابو جخل دا لڑکا اینو بھی معاف نہیں کیتا جائے گا، اور جڑا بندہ معافی طلب کر لے انہوں امان دیو، انہوں معافی دے دیتی جائے گی۔ میرے نبی علیہ السلام کو تھوڑی دیر دے اندر مکے دے مشرک ابو سفیان تے حکیم نے حزام دی قیادت دے اندر پیغمبر دو عالم صلی اللہ علیہ وسلم کو سارے کٹھے ہو کر کے آ گئے نے۔ حضور علیہ السلام پوچھتے نے کمیں آئے ہو؟ سبحان اللہ، کوئی او بھی دن سننا جدو میرے نبی دی جان دے مل پاندے سن، آدھے سن 100 انعام اندر دیتا جائے گا جڑا محمد نو قتل کر کے آوے معاذ اللہ۔ اجے وہی لوگ کٹے ہو کر کے آئے نے، آدھے نے محمد صلی اللہ علیہ وسلم اسی تیرے کولوں میں ہی آئے ہاں جویں یوسف دے بھرا یوسف کول آئے سن۔ اللہ اللہ اللہ۔ حضرت یوسف علیہ السلام دے بھائی جویں جناب یوسف علیہ السلام نو آکھ رہے سن، یوسف علیہ السلام کول آئے سن، اسی بھی جناب کولوں میں آئے ہیں۔ میرے پیارے نبی رو پے فرمایا جاؤ اسی بھی او کو جانے ہاں جڑا یوسف علیہ السلام نے آکھیا سی، یعنی لا تسریب علیکم اليوم یغفر اللہ لکم وہو ارحم الراحمین۔ جاؤ اسی تخانو معاف کر دیتا، لا تسریب علیکم اليوم، جاؤ آج دن کوئی کسی قسم دا عذر تخاڑے ہوتے نہیں ہوئے گا، یغفر اللہ لکم، اللہ تانو معاف کرے، وہو ارحم الراحمین۔ میرے پیارے نبی علیہ السلام دی رات آ گئی، حضرت بھی تے حضرت صحابہ سر سجدے وچ رکھے ہوئے آکھی جا رہے سبحان ربی الاعلیٰ، سبحان ربی الاعلیٰ، سبحان اللہ، سبحان ربی الاعلیٰ۔ جڑے ویلے بندہ سر سجدے وچ رکھدا ہے انج جویں رحمان دے قدماں وچ سر رکھ دیتا، اللہ
جویں اللہ دیاں پیراں وچ سر رکھ دیتا. کوئی بندہ بہتا ناراض ہوے نا پھر بندہ او دی منت کردا ہے، منت کردا تے پھر آخری گل یہ ہوندی ہے کہ اپنی پگڑی اتار کے او دے قدماں تے رکھ دیندا ہے، آدا میری عزت رکھ لے، اس تو ود کے گل کوئی نہیں. فرمایا ایویں جویں اللہ دے دربار وچ بندہ حاضر ہوندا ہے، پہلے آدا اللہ اکبر، اللہ میں تمام بتاں کولوں ہاتھ چک لیا، تمام بتلان کولوں ہاتھ چک لیا، ہاتھ بن لیندا ہے، رکوع کردا ہے، قیام قوما کردا ہے، پھر سر سجدے وچ یعنی اللہ دیاں قدماں وچ سر رکھ کے آدا ہے سبحان ربی الاعلی. مالک آدے نے میرے بندے میں تے تیرے نال اودوں ہی راضی ہو گیا سا جدوں تو میری بارگاہ وچ آ کے کھڑیا ہو گیا سے. آدا سبحان. دیکھو نا ایک بچہ اپنی ماں نو آدا ہے امی میں کھلانا لینا ہی تے ماں دی بیٹا میرے پاس پیسے نہیں نے، اے بچہ رونا شروع کر دیندا ہے، اے آدھی چھندیا پیسے نہیں نے، اے بچہ مطالبہ اور زیادہ کردا ہے تے ماں دی بیٹا پیسے نہیں نے، مگر اے بچہ سر زمین تے مارنا شروع کر دیندا ہے تے ماں دا کلیجہ پسیندا ہے تے پڑوسن نو آواز دے کر کے آدھی نہیں بہن 1 روپیہ دیویں میں اپنے بچے نو کھلاونا لے دیواں، اے زمین تے سر ماری جا رہا ہے تے میرے کولو برداشت نہیں ہوندا، اے زمین تے سر ماردا تے میرے کولو سہا نہیں جاندا. ایویں اللہ جس ویلے اپنے بندے نو ویدے نے نا انہیں ہاتھ بنیا ہویا ہے اللہ خوش ہوندے نے، اے الحمدللہ پڑھدا ہے اللہ خوش ہوندے نے، رکوع کردا ہے، قوما کردا ہے، قیام کیتا سو اور پھر آخری گل ہے کہ سر سجدے وچ رکھ کے آدا ہے سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی. اللہ دے نے میرے بندے میں تے تینوں کدے دا ہی معاف کر چھڑیا ہے. سبحان اللہ. ایویں طرح میرے پیارے نبی علیہ السلام سر سجدے وچ رکھ کے آکھی جا رہے ہیں سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی. ادھر بے نصیب قاتل لکدے چھپدے پھردے، وحشی بھی لکدا پھردا ہے. کسی نے پوچھا وحشی کیوں لکدا پھرنا ہے؟ اے آدھا محمد نے میرے قتل دا حکم جاری کر دیتا ہے تے مینوں معاف نہیں کیتا جائے گا، میں او دے چاچے حمزہ دا قاتل ہاں. او آکھن والا دا بے وقوفاں جن نے تیرے قتل دا حکم جاری کیتا ہے او دی شان رحمت للعالمین ہے، جا جا کر کے معافی مانگ لے او تینوں بھی معاف کر دے گا. اللہ اللہ. ایتھے پانی دیاں باریاں بندیاں پیچھے بندے مار چھڑ دے ہو، ایتھے نکیاں نکیاں گلاں پیچھے سال خاں سال گزر جاندے نے، پیو پتر نال نہیں بولدا، پتر پیو نال نہیں بولدا، ماں دھی نال نہیں بولدی، استاد شاگرد نال نہیں، شاگرد استاد نال نہیں بولدا. ایتھے چچا حمزہ دا قاتل وحشی میرے نبی علیہ السلام دا حضرت دے پیارے پیغمبر علیہ السلام دے سکے چاچا دا قاتل آکھن والا دا کملیا جا جا کر کے معافی مانگ لے تینوں بھی معاف کر دیتا جائے گا. اے آدھا مینو، اے آدھا ہاں ہاں اور جاتے سائی. حضرت وحشی آدھے نے پچھلی رات سبحان اللہ پچھلی رات دا ٹائم بھی کوئی عجیب سہانا ٹائم ہوندا ہے. ادھی راتی رحمت رب دی کرے بلند آوازا کھل منگن والیاں کارن بخشش منگن والیاں کارن کھلا جے دروازہ او لوگو رب دا دروازہ کھلیا کھویا جے. اے آدھا ہے حضرت وحشی آدھے نے میں لکھدا چھپدا کندہ کولے ٹپدا میں آیا حتیم اندر میرے سخنے نبی نے سر سجدے وچ رکھیا ہویا ہے آکھی جا رہے نے سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی. میں بو ولیٹ کر کے کول بیٹھا کھویا، حضرت نے دیر بعد سلام پھیریا. میرے نبی علیہ السلام پوچھتے نے کون ہے؟ حضرت وحشی آدھے نے میں عرض کیتا جی وحشیاں جناب دے چچا حمزہ دا قاتل. میرے نبی دیاں اتھرو آ گئے، حضور علیہ السلام رون لگ گئے، میرے نبی دی روندیاں ہچکی بد گئی. نالے آدھے نے وحشی کوئی کمی رہ گئی سی جڑی پوری کرن واسطے آئے. جناب وحشی آدھے نے کمی ہو لیا، میں سنیا ہے تسی رحمت للعالمین ہو، میں معافی منگن آیا مینوں بھی معاف کر دیو.
میرے پیارے نبی علیہ السلام نے دوجی ویری نہیں بلایا، حضرت نے فرمایا جا معاف کر چھڑیا۔ اللہ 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 اللہ، یغفر اللہ لکم وہو ارحم الراحمین۔ حضرت آخر نے وحشی میرے چچا حمزہ دی وفات دا، شہادت دا، قتل ہو جانے دا، شہادت دا، شہید ہو جانے دا میرے دل تے گہرا صدمہ ہے، بڑا گہرا اثر ہے۔ تو وحشی میری اکھاں دے سامنے نہ بیٹھیا کری، میری کنڈ پیچھے بیٹھا کری، اکھاں دے سامنے آنا تے میرے چچا دا ظلمن شہید ہو جانا مینو یاد آ جاندا ہے، میرے چچا دی لاش بکھری ہوئی یاد آ جاندی ہے، میری کنڈ پیچھے بیٹھا کری، اکھاں دے سامنے نہ بیٹھی۔ حضرت باشی آدھے نے میں تمام زندگی حضرت دی کنڈ پیچھے بیٹھدا رہا، سامنے نہیں سا بیٹھا کردا، اکھاں نہیں سن اڑدیاں، مگر اللہ دے دربار وچ عرض کردا سا اللہ جے کتے مینوں موقع دیویں تے میں تیرے نبی دا ادھار ہی لا دیواں، اللہ جے کتے مینوں موقع دیویں تے میں تیرے نبی دا بدلہ ہی چکا دیواں۔ حضرت وحشی آدھے نے پھر اللہ نے پیغمبر علیہ السلام نو اپنے کول بلا لیا۔ حضرت ابو بکر نے جھوٹے نبی مسیلمہ کذاب دے قتل واسطے، مسیلمہ ابن کذاب دے قتل واسطے اللہ کریم نے لشکر تیار کرایا، جڑا حضرت نو حکم فرمایا سی اسے لشکر نو حضرت ابو بکر نے اسامہ دی سرداری اندر تیار فرمایا اور میں او دے اندر گیا۔ حضرت بخشی آدھے نے میں لک چھپ کر کے دیکھاں جے مینوں کتے نبی دا دشمن نظر آ جاوے کہ اج میں نبی دا بدلہ ادھار ہی چکا دیواں، نالے آسماناں ونے منہ کیتا اللہ اج تائیں میں تیرے آسماناں ونے منہ نہیں کیتا، مینوں شرم آوندی ہے، اج مینوں موقع دے میں تیرے نبی دا ادھار چکا دیواں۔ حضرت بخشی آدھے نے مینوں وہ مسلمہ نظر آیا، مینوں نظر آیا تے میں اوویں ہی جا کر کے اسے پینترے نال اوویں ہی جا کر کے نیزہ ماریا، اوویں او دے ٹوٹے ٹوٹے ٹکڑے ٹکڑے تلوار نال کیتے، آسماناں ونے منہ کیتا، بخشی نے تہاڈا بدلہ چکا دیتا ہے، تہاڈا ادھار لا دیتا ہے، آج اس بدلے دا حق ادا کر دیتا ہے۔ اللہ پھر یہو جے بندے جناب وحشی رضی اللہ تعالی ادھروں میرے نبی علیہ السلام دے صحابہ رضوان اللہ علیہ مجمعین ویدے نے کہ جڑا بندہ ابو سفیان دے گھر آیا اونوں امان ہے، حکیم نے حزام دے گھر آیا اونوں امان ہے، کعبہ دے اندر آ گیا اونوں بھی امان ہے، جن نے پناہ منگ لئی اونوں بھی امان ہے، گھر دا بوہا بند کر لیا اونوں بھی امان، سبحان اللہ انہوں بھی امان ہے۔ اللہ اللہ کوئی 2-3 سالاں دی بات ہے کہ میں گرجاکھوں واز کر کے جا رہا تے اگے جسلے سوئے تے نالے تے چڑھیے نا تے ایک لاؤڈ سپیکر دی آواز ایس بنیو آوے تے ایک لاؤڈ سپیکر دی آواز ایس بنیو آوے، ادھروں والا مولوی صاحب آکھے اوئے مولویا میں تیریاں لتاں بن دیاں گا، سبحان اللہ، کیوں بھائی؟ اور یہ ہے نا تبلیغ دا اثر، سبحان اللہ۔ ادھر لا آکھے میں بھی تیری کھوپڑی اڑا دیاں گا، ہوئے ادھر لا اونوں گالاں دتی جاوے، ادھر لا اونوں گالاں دتی جاوے۔ اور میرے نبی دی تعلیم یہ ہے کہ اپنے چچے حمزہ دے قاتل جیسے بندیاں نو فرمایا جاؤ معاف کر دیتا۔ میرے نبی علیہ السلام دے سامنے عورت آئی اکرمہ ابو جہل، اکرمہ بن ابو جہل دی بیوی یعنی ابو جہل دی نو، میرے نبی علیہ السلام نو آ کر کے آدھی ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تسی فلانے نو بھی پناہ دے دیتی، فلانے نو بھی امان دے دیتی، میرا اکرمہ لکھ برا ہوئے گا مگر حضرت ایڈا برا تے نہیں ہے نا، انہوں بھی معاف کر دیو۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جاؤ انہوں بھی معاف کر دیتا، اللہ اللہ۔ اور ادھروں اکرمہ دریا تے گیا اور جا کر بیڑی اندر سوار ہو گیا، بیڑی تھوڑی دور گئی تے بھمر اندر پھنس گئی، اللہ اکبر۔ اے آدھے نے اپنے رب دا نام بلند کرو، اکرمہ آدھے نے الا لات، الا منات، الا عزا، الا حبل، حبل دی جائے، عزا دی جائے، منات دی جائے، سبحان اللہ۔ اے ملا آدھے نے وہ کہو جہا بے وقوف بندہ آ گیا ہے بیڑی اندر، اینو یہ پتہ نہیں ہے کہ لات منات عزا حبل خشکیاں تے کم آندے نے، ایتھے اگر کم آندا ہے تے صرف عرشاں والا کم آندا ہے، آسمانہ والا کم آندا ہے۔ حضرت اکرمہ آدھے نے میرا ہوش ٹھکانے آ گیا، میں آخیا تسی سارے الو دے پٹھیو بے وقوف جے، اگر لات منات عزا حبل خشکیاں تے کم آندے تے سب تو زیادہ میرے کم آندے، جو سب تو بڑا انہاں دا میں پجاری ساں، جے میرے او کم نہیں آ سکے، میرے باپ ابو جہل دے کم نہیں آ سکے تے رب دی قسم او کسے دے کم بھی نہیں آندے، نہ خشکیاں تے کم آندے نے نہ دریاواں وچ کم آندے نے، خشکیاں تے بھی کم محمد دا خدا آندا ہے اور دریاواں وچ بھی کم آندا ہے تے محمد دا خدا آندا ہے۔
तमाम अकाबिर जय्यद उलमाए अहले हदीस, शुहदाए अहले हदीस की तकारीर और बयानात का वाहिद चैनल दावत कुरान हदीस। प्रोप्राइटर मोहम्मद असगर यज़दानी। राब्ता नंबर 0345711596। वापस कर दो, मैं तुहाडे नाल नहीं जाना चाहता। इन्हों ने वापस ला दिता। अद्धी रात जनाब अकरमा उतरे और इधरों एक आवाज आ रही है, औरत की आवाज आ रही है, या अकरमा, ऐना अकरमा, अकरमा, या अकरमा। हजरत अकरमा ने मैं कान धरिया, मेरी बीवी की आवाज आ रही सी। मैं उसे आवाज से दौड़दा होया आया, मेरी बीवी मेरे सामने। मैं आख्या अद्धी रात तू मैनू लभदी फिरनी है, अद्धी रात तू मैनू तलाश करती फिरनी है। ए आदि अकरमा, मैं गई सा मुहम्मद रसूलुल्लाह को सल्लल्लाहु अलैहि वसल्लम, सल्लल्लाहु अलैहि वसल्लम, सल्लल्लाहु अलैहि वसल्लम। मैं आख्या या रसूल अल्लाह, तुसी फलाने नु अमान दे दिती, फलाने नु अमान दे दिती, फलाने नु अमान दे दिती। मेरा अकरमा इहो जिहा भैड़ा ते नहीं है ना कि तुसी फरमाया जिथे पाओ दे टोटे कर दो। हजरत फलाने नु अमान मिल सकती है, पनाह मिल सकती है, तो मेरे अकरमा नु भी माफ फरमा दो। मेरे नबी ने फरमाया जा माफ कर छड़िया है। मैं आख्या एडिया सोहणिया खुलकां वालिया दूजी वेरी भी नहीं कहलाया, इक्के वेरी माफ कर छड़िए, फिर मैनू कलमा पढ़ा ते मुसलमान बना ले। हजरत अकरमा दी बीवी पहले कलमा पढ़ के मुसलमान हो गई और फिर अपने शौहर नु लभन टुरिया ने। अकरमा दा अच्छा एक गल होई है, तू मेरी अमान ला करके आई है। और खुशी नाल हजरत अकरमा ने अपने हाथ अपनी बीवी बन्ने वधाए, जेड़ी बीवी सारी जिंदगी नाल गुजारती रही है। और हजरत अकरमा दे हाथ आगा वधे, बीवी बिजली वांगो तड़प करके पीछे हट गई। आदि अकरमा मैनू हाथ ना लावी, मैं तेरे ते हराम हो गई हां। मेरे नबी अलैहिस्सलाम ने मुशरिक ते मुवाहिद दा रिश्ता हराम कर दिता है। सुभान अल्लाह। हजरत अकरमा दियां चीखां निकल गईयां। आदे ने यादां दे पहरे बिठा देने वाले बादशाह, कोई देखने वाला नहीं है। सारी जिंदगी मेरे नाल गुजारने वाली मेरी बीवी मगर इंज हट गई है कि जिवें मेरी वाकिफ ही नहीं है। हजरत अकरमा आदे ने फिर छेती चल, मैनू भी नाल ले चल। हजरत अकरमा आए मेरे नबी अलैहिस्सलाम को, मेरे नबी अलैहिस्सलाम ने सीने नाल लाया, कलमा पढ़ाया, मुसलमान हो गए। सुभान अल्लाह। ये फतह मक्का दियां चंद एक बातां जड़ियां गोश गुदार करनियां जरूरी समझियां। ਇਹਦੇ अंदर बहुत बड़ियां नसीहतां, बहुत बड़ियां नसीहत आमोज बातां अल्लाह और अल्लाह दे प्यारे पैगंबर अलैहिस्सलाम दियां अर्ज कीतियां गईयां। अल्लाह अपनी बारगाह अंदर मंजूर व मकबूल फरमान। मेरी तुहाडी हाज़री अल्लाह अपनी बारगाह च कबूल फरमान, नमाज़ां कबूल फरमान, रोज़े कबूल फरमान। मेरियां तुहाडियां गर्दनां नूं अल्लाह जहन्नम दी अग तो आज़ाद फरमान। हुण दुआ होएगी और दुआ दे बाद इंशाअल्लाह इसे जगह ते तुहाडे वास्ते सारी दा इंतजाम किया गया है। और मियां नईम भट्ट साहब नूं मैं कहा सी कि जरा वजाहत कर दिओ कि ये जिहड़े असीं सारियां अफ्तारियां दे प्रोग्राम जिथे किथे करने आ, भावें असीं फैसलाबाद करिए या गुजरां वाले जिथे किथे कीते जांदे ने, ये पैसे न ज़कात दे, न सदके दे, न खैरात दे, बल्कि आपस के अंदर मुहब्बत प्यार नाल चंद दोस्त मिल करके ये मुहब्बत भरा एक प्रोग्राम बनाया करते हैं। उस प्रोग्राम के तहत ये सारी दा इत्थे इंतजाम किया गया है। सारे दोस्त मुहब्बत प्यार नाल तशरीफ रखणगे। अल्लाह तबारक व तआला सानू सारियां नू नेकी ते अजर दी तौफीक अता फरमान। सारे हजरात बैठ जाओ, बैठ जाओ, दुआ होएगी। जरा बंदा दुआ नहीं कि सारी रात लाइए सिर्फ दुआ वास्ते, और माशाअल्लाह बात ते तुसी रोज ही सुनते रहने हो, वादा की कोई बात नहीं है। ये सिर्फ दुआ वास्ते प्रोग्राम बनाया गया है। जेड़े बंदे बैठ सकते ने मुहब्बत नाल जम करके बैठन, जम करके दुआ करांगे और देर तक रब दी बारगाह अंदर कूका मार के फरियाद करके अर्ज करांगे। अल्लाह पाक साडी इस लगी हुई रात नूं कबूल फरमान। ते जेड़े थक चुके ने वो जल्दी नाल पीछे हट जान। मैनूं पता लगे कि जल्दी नाल हट जान ताकि दुआ करने वाले बंदे अगे अगे हो जान और दोजानू हो जान और अपने रब को मंगण वाले हो जान। जिथे किते दोस्त नीचे खड़े होए ने दुआ करना चाहते ने, जेड़े ऊपर आ जान। अल्लाह पाक बरकतां अता फरमान। अल्लाह साडी इस लगी हुई रात नूं कबूल फरमा लेन। हजरत एक ऐलान जरूरी है कि शहीनाबाद इंशाअल्लाह 12 शव्वाल नूं एक प्रोग्राम होएगा जलसे दा, मेरी तकरीर होएगी, सारे अहबाब तशरीफ ले आउणगे। जम करके बैठो मुहब्बत नाल, जज़ाकल्लाह, सुकून नाल बैठो। जेड़े दुआ दे आदि नहीं या दुआ नहीं मंगना चाहते हो जल्दी नाल नीचे उतर जान, जल्दी नाल चले जान और पीछे आने वाले बंदियां वास्ते जगह छड़ देन ताकि ऐसा मुहब्बत नाल प्यार नाल सारे खदरात तशरीफ रख सकन। एक दिन हजरत दाऊद अलैहिस्सलाम अर्ज करते हैं, या अल्लाह
کوئی انج دا بندہ بھی ہے جیڑا تیری عبادت میرے نالوں ود کردا ہوئے۔ اللہ کریم نے فرمایا میرے بندے بندیاں والی بات تے بڑی دور ہے، آ تینوں مینڈکی وکھائیے، دریا وچ خوہ وچ رہن والا ایک ڈڈو وکھائیے۔ حضرت داؤد علیہ السلام انہوں پوچھتے نے کیوں میاں تو کنی دفعہ اللہ دا ذکر کرنا ہے؟ اے آدھا ہے کنی دفعہ دا تے مینوں پتہ نہیں ہے، میں تے اے جاننا کہ جیڑا ساں آندا ہے رب دے ذکر بغیر خالی نہیں جاندا۔ سبحان اللہ سبحان اللہ۔ حضرت داؤد علیہ السلام عرض کردے نے یا اللہ او پلڑا تے وکھا جی دے اندر تے نیکیاں تے بدیاں دا تول تولنا ہے۔ اللہ نے فرمایا ذرا آسمانہ ونے نظر مارو۔ حضرت داؤد علیہ السلام نے آسمانہ ونے نظر ماری، آسمانہ زمینہ دے درمیان پھیلیا ہویا ایک کوئی پلڑا نظر آیا۔ حضرت داؤد دا ٹھنڈا ہوکا نکل مولا کدوں بھرے گا؟ فرمایا میرے پیارے داؤد جے اینو بنایا ہے تے دے پرن دا بھی انتظام کر چھڑیا ہے۔ یا اللہ کیویں؟ فرمایا بندہ کوئی کھجور لے لوے، ادھی کھجور آپ کھا لوے، ادھی کھجور کسے مسکین دے منہ وچ پا دے وے، اللہ ایسے ادھی کھجور نو ایڈا بھاگ لا دیندے نے کہ آسمانہ زمینہ دے درمیان پھیلیا ہویا پلڑا ایسے ادھی کھجور دے ثواب نال بھر جاندا ہے۔ ادھی کھجور سبحان اللہ۔ روزے داروں کو سمجھ آئی جے ادھی کھجور؟ ان سمجھو کہ ایک بندہ جن نے سارا دن روزہ رکھیا اور ایک بندہ جڑا شام نو 2 پیالے میٹھے پانی دے گڑ والے شربت دے وچ تھوڑی جنی برف پا کے لیا کے بیٹھ گیا، ایک پیالہ آپ رکھیا ہویا سو، ایک پیالہ کسے روزے دار دے اگے رکھ دیتا ہے اور اینے بھی روزہ افطار کیتا اونے بھی روزہ افطار کیتا۔ اللہ دے نے روزے رکھن والےو جنہ تے سارا دن 16 گھنٹیاں دا طویل ترین روزہ رکھ کے ثواب لیا ہے۔ تمام اکابر جید علماء اہل حدیث شہدائے اہل حدیث کی تقاریر اور بیانات کا واحد چینل دعوت قرآن و حدیث، پروپرائٹر محمد اصغر یزدانی، رابطہ نمبر 0345711596۔ ایویں میٹھا پیالہ پانی دا گڑ والے شربت دا پیا کر کے اے دے کولو پورے دا پورا اجر تے ثواب اللہ تبارک و تعالی نے تیرے حصے شامل کر دیتا ہے۔ کوئی آکھ سکتا ہے نا یا اللہ میں سارا دن پیاسا تے بھکھا تے خواہشات کولو رکیا رہیا، اللہ تیرے واسطے ایک پیالہ پانی دا لے کے آیا تے اتنا ہی ثواب اینو دے دیتا تے اللہ دے نے نا میرے بندے کوئی میں تیرا کچھ کھو کے تے نہیں نہ دیتا، میں اینو دیتا ہے تے اپنے اجر تے ثواب نال دیتا ہے۔ ایویں جویں ایک مستری مزدور کاریگر لگے ہوئے نے اور ایک مزدور نے سارا دن ٹوکری اٹھائی، اونوں بھی 30 روپے ملنے نے، جس لے چھٹی دا ٹائم ہون لگا ادھا گھنٹہ پہلے مالک ایک بندے نو ویدا ہے آدھا میاں ایتھے ذرا کرسی ڈا کے بہ جا، آ لنٹر میرا پہن لگا ہی ذرا اے دی نگرانی کر چھڈ۔ اے ادھے گھنٹے بعد چھٹی ہوندی ہے، 30 روپے مالک اینو دے دیندا ہے، 30 مزدور نو دے دیندا ہے۔ او مزدور سارا دن ٹوکری چکن والا دا کیوں جناب اے تے بے انصافی نہیں ہے کہ اینو بھی 30 روپے تے مینوں بھی 30 روپے تے او آکھ سکدا ہے نا کملیا میں کوئی تیرا کچھ کھو کے تے نہیں نہ اینو دتا، میں دتا ہے تے اپنی محبت نال اینو دتا ہے۔ ایویں اللہ بھی آدھے نے اور روزے دارا جویں روزہ رکھ کے تے ثواب لیا ہے، ایویں روزہ افطار کران والے نے روزہ رکھان والے نے ثواب لے لیا ہے۔ یا اللہ اسی سارا دن پیاسا بھکھا رہنا، فرمایا تیرا تے کچھ نہیں نہ کھو کے دتا، اینو دتا ہے تے اپنی رحمت نال دتا ہے۔ اللہ تعالی سارے صدقے خیراتاں نو ساریاں افطاریاں نو روزے رکھن والے روزے رکھان والے ساری کران والے ساری کرن والے یا اللہ سارے دے ثواب نو اجر جزیل عطا فرما، یا اللہ سارے نو اپنی رضا رحمت عطا فرما، سارے دی اس محنت شاقاں نو قبول فرما، یا اللہ اے لگی ہوئی رات اپنے بندیاں دی قبول فرما۔ آؤ ویرو رب دی بارگاہ وچ ہاتھ بنو، کنے بندیاں نے دعا واسطے آکھیا ہے، آ میرا ویر دعا واسطے آکھ رہا سی اللہ انہاں نو بھی صحت عطا فرمان۔ اللہ تعالی جتنے دوست فوت ہو گئے جن احباب بیمار ہوئے اللہ سارے بیماراں نو شفا عطا فرمان، فوت ہون والےاں دے اجر تے جزیل اجر تے مرتبے اللہ بلند فرمان، اللہ اس مسجد نو رہندی دنیا تک آباد فرمان۔ الحمد للہ رب العالمین
والصلاة والسلام على رسوله الكريم وأصحابه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. رب اغفر وارحم وأنت خير الراحمين. رب اغفر وارحم وأنت خير الراحمين. رب اغفر وارحم وأنت خير الراحمين. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. فانصرنا على القوم الكافرين. اللهم اهدنا فيمن هديت وعافنا فيمن عافيت وتولنا فيمن توليت وبارك لنا فيما أعطيت وقنا شر ما قضيت وقنا شر ما قضيت. اللهم قنا شر ما قضيت وقنا شر ما قضيت فإنك تقضي ولا يقضى عليك إنه لا يذل من واليت ولا يعز من عاديت تباركت ربنا وتعاليت. نستغفرك ونتوب إليك. اللهم نستغفرك ونتوب إليك. اللهم نستغفرك ونتوب إليك. اللهم أجرنا من النار. اللهم أجرنا من النار. اللهم أجرنا من النار. لا إله إلا الله. نستغفر لك الجنة ونعوذ بك من النار. اللهم نستغفر لك الجنة ونعوذ بك من النار. يا حي يا قيوم برحمتك نستغيث. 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 اللهم ارزقنا شهادة في سبيلك. اللهم اجعل موتنا في بلد رسولك محمد صلی اللہ علیہ وسلم. یا اللہ ساڑے گناہ معاف فرما. اللہ ساڑیاں غلطیاں معاف فرما. آمین الہ الحق آمین الہ محمد آمین الہ ابراہیم آمین الہ محمد آمین الہ ابراہیم آمین. یا رب آمین آمین یا رب آمین. یا اللہ ساڑے گناہ معاف فرما. اللہ ساڑیاں غلطیاں معاف فرما. یا اللہ ساڑے قصور معاف فرما. یا اللہ ساڑا رونا اپنی بارگاہ وچ قبول فرما. یا اللہ ساڑیاں نمازاں قبول فرما. اللہ ساڑے روزے قبول فرما. رات دا پڑھیا اللہ جاگیا قبول فرما. ساری رات تیرے بندے تیری بارگاہ وچ ہاتھ بنی بیٹھے رہ اللہ قبول فرما. تیرے بندیاں دعائیاں دیتیاں نے کوکاں ماریاں نے اللہ قبول فرما. اللہ اپنے بندیاں دا رونا اپنی بارگاہ وچ قبول فرما. یا اللہ راضی ہو جا. اللہ راضی ہو جا. اپنے بندیاں دی لگی ہوئی رات قبول فرما. شرمندیاں نہ کر اپنے بندیاں دی لگی ہوئی رات قبول فرما. شرمندیاں نہ کر اللہ اپنے بندیاں دی لگی ہوئی رات قبول فرما. اللہ اے نکے نکے معصوم بچے تیرے بندے خط بنی بیٹھے نے. اللہ انہاں نوں یقین ہو گیا ہے تیرے سوا کوئی دعائیں دا سننے والا نہیں ہے. اللہ قبول فرما. اللہ اے نوجوان بچے اللہ تیرے بندے ہاتھ بنی بیٹھے نے. اللہ قبول فرما. اے چٹے والا والے بندے تیرے اسماء اللہ
کرتے ہیں یا اللہ ان دھولیاں دی لج رکھ لے اللہ اپنی رحمت نال قبول فرما یا اللہ مائیاں بہناں دھیاں تیریاں بندیاں یا اللہ ہاتھ بنی بیٹھیاں نہیں جھولی پھیلائی بیٹھیاں نہیں شرمندیاں نہ کر اپنی بندیاں دیاں دعائیاں بھی قبول فرما یا اللہ دکھیارے بندیاں دعائیاں دیتیاں نہیں اللہ دکھ دور فرما اللہ بیمار بندیاں نو شفا عطا فرما یا اللہ اپیلاں صرف تیرے بوہے درج ہوندیاں نے یا اللہ اپنی رحمت نال بیماراں نو شفا عطا فرما یا اللہ بے اولاد بندیاں نو اولاد نریلا عطا فرما یا اللہ رحمت بھری رات اندر تیرے بندیاں ہاتھ بننے نے اللہ بے اولاد بندیاں نو اولاد نریلا عطا فرما یا اللہ جنہاں نو دھیاں دتیاں نہیں اللہ اپنی رحمت نال انہاں نو بچیاں دی خیر عطا فرما چاہے تے چوہیاں پیچھے قطاراں چاہے نبیاں نو ترسا دیویں ایڈیاں قدرتاں والیا اپنی رحمت نال بے اولاد جوڑیاں نو اولاد نرینا عطا فرما یا اللہ شرمندیاں نہ کر اپنے بندیاں دی لگی راہ قبول فرما یا اللہ یا اللہ یا اللہ اللہ تو تے جانوراں دیاں بھی دعائیں سننا ہے مولا اسی تے تیرے نبی دے امتیاں یا اللہ تیرے نبی دے امتیاں یا اللہ تیرے نبی دے امتیاں اپنے نبی دے امتیاں نو شرمندگیاں تو محفوظ فرما اللہ اے تے تو جاننا ہے کہ ساڑے جہا گناہگار کوئی نہیں ہے پر اے بھی یقین ہو گیا ہے کہ تیرے جہا مہربان کوئی نہیں ہے اللہ اپنی رحمت نال معاف فرما دے یا اللہ بھول جانے ہاں بندے جو ہوئے اللہ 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 بھول جانے ہاں بندے جو ہوئے تو معاف فرما دے مہربان جو ہویا تو معاف کر دے مہربان جو ہویا اللہ اپنی رحمت نال معاف فرما دے یا اللہ اسی تیرے دروازے تے سوالی سوالی تو بادشاہی بادشاہ اسی فقیری فقیر تو داتا ہی داتا اسی محتاج ہی محتاج تو بے نیاز ہی بے نیاز بادشاہ اپنے فقیروں دے ہاتھ بننے قبول فرما لے بے نیاز بادشاہ اپنے بندیاں دیاں کوکاں ماریاں قبول فرما لے بے نیاز بادشاہ اپنی رحمت نال اپنے بندیاں دیاں دعائیاں قبول فرما لے یا اللہ سانوں تے منگن دا بھی ول نہیں ہوندا تیرے حضور عرضی لاؤن دا بھی ول نہیں ہوندا تیرے نال ڈاڈیا بادشاہ اللہ یا اللہ تیرے نال گل کرن دا ہی ول نہیں ہوندا اللہ انہاں ٹوٹے پھٹے لفظاں نو قبول فرما لے اللہ اپنے منگتے بندیاں دے خط بننے ہوئے قبول فرما لے غجور بادشاہ تیری غیرت دی قسم اے ہاتھ پھیل دینے تے صرف تیرے بوئے پھیل دینے تیری قسم اے اسی تیرے سوا کسی اور اگے ہاتھ نہیں پھیلایا کر دے اللہ اپنی رحمت نال قبول فرما یا اللہ گناہ معاف فرما دے اللہ غلطیاں معاف فرما دے یا اللہ ساڑیاں گردناں جہنم دی اگ تو آزاد فرما دے اللہ ان خوش نصیباں بھی سانو بھی داخل فرما جنہاں دیاں گردناں جہنم تو آزاد کر دیتیاں جاندیاں نے اللہ جہنم دی اگ تو ڈر لگدا ہے مولا جہنم دی اگ تو ساڑیاں گردناں آزاد فرما دے یا اللہ ساڑے روزے قبول فرما ساڑیاں نمازاں قبول فرما لے مولا افغانستان دے مجاہدان دی مدد فرما فلسطین دے مجاہدان دی مدد فرما اللہ جنہاں دیاں دھیاں دی عظمتاں لٹ لیتیاں گئیاں جنہاں دیاں بہناں اغوا کر لیتیاں گئیاں جنہاں دے جوان گولیاں نال چھلنی کر دیتے گئے تیرے اسمانہ ہیٹ پیا دن متا نصر اللہ اللہ ان مستضعفین دی مدد فرما اللہ ان بندیاں دی مدد فرما اللہ ان مظلوماں دی مدد فرما یا اللہ ساڑیاں دعائیں قبول فرما مولا تو تے جانوراں دیاں بھی سننا ہے خنزیراں دیاں بھی سننا ہے اللہ بندراں دیاں بھی سننا ہے یا اللہ شیطان جیسے بیمان دی سننا ہے فرعون جیسے ملعون دی سننا ہے اللہ اسی تے تیرے نبی دے امتیاں یا اللہ ساڑیاں دعائیں بھی قبول فرما لے یا اللہ تیرے بندیاں رو رو کر کے دعائیاں دیتیاں تو آپ یانا میرا بندہ زمین تے جس لے روندا ہے میرا عرش تھر تھرا جاندا ہے اللہ انہاں بندیاں رو رو کے عرش ہلا چھڑے آئی اللہ اپنی رحمت نال قبول فرما لے یا اللہ دکھیارے بندیاں دے دکھ دور فرما قرض داراں نو قرضیاں تو نجات عطا فرما اللہ تیرے بندے حلال دا رزق مانگ دے نے اللہ رزق حلال نصیب فرما
یا اللہ تیرے بندیاں یہ رات صرف تیرے واسطے گزاری، اللہ صرف تیرے واسطے، اللہ صرف تیرے واسطے، صرف تیرے واسطے اللہ گزاری ہے، لگی رات قبول فرما یا اللہ، اپنے بندیاں دا رونا اپنی بارگاہ وچ قبول فرما، رحمت والی رات ہے اللہ، لیلۃ القدر والی کیوں نہ ہوئے اللہ، ساری رات اپنے بندیاں دا بیٹھنا قبول فرما لے یا اللہ، اکھاں دا رونا قبول فرما لے، دل دیاں بے قراریاں قبول فرما لے، ہاتھ بنے ہوئے قبول فرما لے، مولا اے جوان بچے تیرے گھراں نال دل لائی پھردے نہیں اللہ قبول فرما لے یا اللہ، جنہاں ویراں نے محنت کیتی اللہ قبول فرما، اس مسجد نو رکھدی دنیا تک آباد فرما، اس مسجد دے معاونین نو، انجمن والیاں نو، ساتھیاں نو، تعاون کرن والیاں نو اللہ سارے نو خیر و برکت عطا فرما، محترم قاری صاحب دی زندگی دراز فرما، حضرت شیخ الحدیث صاحب دی زندگی دراز فرما، تمام علماء نو برکتاں عطا فرما، جڑے علماء فوت ہو گئے نے اللہ انہاں دے درجے بلند فرما یا اللہ، جڑے علماء فوت ہو گئے اللہ انہاں دے درجے بلند فرما یا اللہ، جن عزیزاں دے ویر اقربا گزشتہ سال فوت ہو گئے اللہ انہاں دے بھی درجے بلند فرما، مولا مینوں نا نہیں آندا تیرے بندیاں دعائیاں دتیاں نہیں اللہ قبول فرما لے یا اللہ، رو رو کے اپیلاں درج کرائیاں اللہ قبول فرما لے، مولا رونے والےاں دیاں کوکاں تیرا عرش چھو رہیاں نے اللہ قبول فرما لے یا اللہ، گناہ معاف فرما دے اللہ، غلطیاں معاف فرما دے یا اللہ، روزے قبول فرما لے یا اللہ، نمازاں قبول فرما لے یا اللہ، صدقہ خیرات قبول فرما لے، اپنے بندیاں دی محنت تے ساری قبول فرما لے، شرمندیاں نہ کر، اپنے بندیاں دی لگی ہوئی رات قبول فرما، شرمندیاں نہ کر، اپنے بندیاں دی لگی ہوئی رات قبول فرما، صلی اللہ تعالی علی النبی محمد۔